بسم اللہ الرحمن الرحیم۔ بلا تاخیر چند منٹوں کے لیے قاری محمد ہارون یاسر بگوی صاحب خطاب فرمائیں گے اور ان کے بعد انشاءاللہ دعا ہوگی۔ قاری محمد ہارون یاسر بگوی صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء۔ اللہم صل علی محمد وعلی محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ۔ لکھیا وچ قرآن دے صاف پڑھیا، حق باطل تو زیر نہیں ہو سکدا، جندے سائے تو دور شیطان نسے، عمر جیا دلیر نہیں ہو سکدا، شکل و صورت دوواں دی بھاویں کوئی ہے، بچہ بلی دا شیر نہیں ہو سکدا۔ شکل و صورت پاویں دوواں دی اکو جئیے، بچہ بلی دا شیر نہیں ہو سکدا، ہووے مشرک جاوے جنت، یاسر ڈاہنیر نہیں ہو سکدا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ۔ سارے درود پاک پڑھو، میری باری تو انہوں کی مسئلہ ہے، درود پاک سارے پڑھو، للکاراں سون لیاں جو آخر تے چلو یہ بھی چسکا لئی جاؤ۔ تسیں پہلے کنیاں ماشاءاللہ اللہ دے فضل نال شیر ربانی صاحب نے کمال کر چھڑی، میری جند جان مولانا شیخ قاری اسماعیل عتیق صاحب نے موتی پرو چھڑیں، علامہ صاحب تے آئے نے الحمدللہ مجمع لٹ کے لے گئے، اور میرے بڑے پیارے ویر قاری بنیامین عابد صاحب نے کمال کر چھڑی۔ دعا کرو اللہ میرے ویر بلال دیے محنت قبول فرما لے، سارے آمین دل آکھو نا، میں آمین باس نا 15-20 منٹ حصہ پانا ہے، کیونکہ میرے یار کئی بڑی دور دور تو آئے نے جنہاں میں بار بار آکھیا ہے، بار بار بس میں بھی حصہ پان لگا۔ میں چاہنا کہ حضرت دے یار، میں چاہنا کہ نبی علیہ السلام دے آپ دے یار اور آپ دے سکے چاچا جی سردار امیر حمزہ ایک وارا سارے کہہ دو رضی اللہ تعالیٰ۔ یار بولو تے صحیح نا، تسی بولو گے تے میں بولاں گا نا۔ ہون علماء کرام جان لگے نے، ہون میرا تہاڈا واہ پین لگا ہے۔
تسی جنی دیر میرا ساتھ دیو گے نا انشاءاللہ انی دیر گلاں ہون گیاں جڑے ساتھیو باہر بیٹھے نے جی میری مان لو تے اندر آ جاؤ چٹ گلاں پیار دیاں کر لی جڑے او ساتھی باہر بیٹھے ہو نا اٹھ کے اندر آ جاؤ اللہ کریم سب دا بیٹھنا ٹائم بڑا ہو گیا اللہ پہلے آسمان تے آ گیا نے اللہ دی رحمت نازل ہو رہی جڑے ساتھی باہر بیٹھے ہو اللہ دے رسول دی محبت دی خاطر اندر آ جاؤ تاکہ میں تواڈے چہرے ویکھاں تسی میرے والے ویکھو آسمان تو آواز آئے گی میری اتردی ہوئی رحمت والے ویکھو سبحان اللہ دے کہہ دے ہونا نبی علیہ السلام دواں جہاناں دے سردار پیغمبر جناب محمد یار درود پاک پڑھ دے ٹھنڈ پہ جائے گی اللہ دی قسم جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دے چاچا جی سردار امیر حمزہ اوے کون امیر حمزہ جن دے نال میرے پاک محمدیاں دو تین رشتے داریاں سن ابو جال بے ایمان ایک دن میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو آپ نو کسے گل تو بے ایمان نے ایویں کچھ گلاں کیتیاں یا کچھ نبی علیہ السلام نال آپ تے تشدد کیتا نہ سختیاں کیتیاں ادھر سردار امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آ رہے شکار تو فارغ ہو کے آئے مکے داخل ہوئے نا مکے اندر آواز مکے دیاں عورتاں تانے بڑیاں مار دیاں سن ایک لونڈی نے ویکھیا تے بولی مار دیتی نا سردار امیر حمزہ نو ویکھ کے بولی ماری آندھی مار جاؤ قریشیو ڈوب شرم اتار کے آج محمد نو چلا گیا جے ابو جال مار کے جے آج عبداللہ زندہ ہوندا انہیں پڑھنا سی للکار کے آج کون امداد کریں انہیں انج کر کے بولی ماری سردار امیر حمزہ سر تو لے کے پیران تک سڑ گئے سردار صاحب سیدھا ابو جال والے جا کے تلوار میں آن چوں کڑ لیں کہن لگے ابو جالا میرے یتیم بھتیجے دی کنڈ خالی وے کے آجوں دیتے ظلم کر کے آئے مار کے آئے ابو جالا سن لے آج تو بعد اگر میرے بھتیجے والے ویکھیں گا آنکھاں تیریاں کٹ دیاں گا ہاتھ چکیں گا باواں وڈ دیاں گا واپس آئے میرے پاک محمد کو صلی اللہ علیہ وسلم آکے آدھنے سونے میرے بھتیجے میں تیرا بدلہ لے کے آ گیا اور کھوڑیاں دے رہن والے اردا گرتوں آن والے میرے پاک محمد نے تاں ویکھیا چاچا جی آ گئے چاچے نے اتوں ویکھیا نظراں پیار دیاں پیار چے پہ گئیاں دوواں دیاں اکھاں چے پانی آ گئی آ فرمان لگے چاچا کادیاں مینوں کادیاں خوش خبریاں دے رہا ہیں آکھیا بھتیجے تیرا بدلہ لے لیا ہے آ فرماند نے چاچا انجتاں پاویں سارے اے کافران مار دے میں نہیں اور راضی پاویں اے مکہ جاڑ دے جے کرنا ہی راضی مینوں پھر کلمہ پکار دے سن کے تے ہوش کھلی حمزہ سرکار دی حمزہ سردار دی آکھیا میرے بھتیجے جے جی راضی میری اکھاں دے اتاریا کلمہ پڑھا دے مینوں رب دے پیاریا سرور پڑھایا کلمہ نعرہ مومنہ نے ماریا اللہ والی بولی کال جے ٹھار دن او بھی ٹائم آگنے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی
صلی اللہ علیہ وسلم احد دے میدان والے آج سرکار دے یار جا رہے نے احد دے میدان والے سردار امیر حمزہ اے ٹال لے کے نہیں آئے نا اے دونوں ہاتھاں چ تلوار لے کے آج احد دے میدان اندر آ رہے نے سردار امیر حمزہ جس گھوڑے تے بیٹھ کے آ رہے سن آمنہ دے لال نے جلدی نالی اس گھوڑے دی لگام پکڑ لینا آ فرمان لگے چچا ٹھہر جائینا چچا ٹھہر جائیں آکھیا پتی جے کا دے واسطے آکھیا پتی جے اگوں پرے ہو جا مینوں جان دے ایسو دے میدان وچوں اج مینوں جنت دیاں خوشبوئاں آ رہیاں نے آ فرمان لگے چچا مینوں آسمان تو جبریل آ کے دس گئے نے جنت دیاں ہوراں دروازیاں تے استقبال لیا گئیاں نے آسمان تو جبریل آ کے مینوں دس گئے نے تیرے چاچے واسطے ہوراں استقبال لی کھڑیاں ہو گئیاں نے چاچا مینوں پتہ لگ گیا ہے تساں مڑ کے نہیں آنا نہیں آنا چاچا میں تیرے گھوڑے دی لگام کیوں پھڑی ان دی وجہ ہے کہ مینوں اپنا چہرہ تک لین دے چاچا بچپن چ میری کانڈ تے ہاتھ رکھ کے تساں آکھیا سی بیٹا محمد جے تیرا باپ نہیں چلو مینوں تک لیا کر میری شکل بھی تیرے باپ دے نال ملدی چاچا میں باپ دی شکل تے نہیں ویکھ سکیا مینوں آخری وارا رج رج کے اپنی تے شکل ویکھ لین دے سردار امیر حمزہ انج کر کے تلوار ہلا کے کہن لگے میرے بھتیجے محمد ذرا مینوں جس جنت دیاں بشارتاں دے رہ جیں ذرا مینوں دس دے اوے میرے بھتیجے محمد او جنت میرے کولوں کنی کو دور ہے آ فرمان لگے چاچا اپنی تلوار گھوڑے تے بیٹھ کے چک دے چاچا جتھے تیری تلوار دا سایہ آئے گا چاچا جنہ کو سایہ تیرے کولوں دور ہے اینی اللہ دی جنت تیرے کولوں دور ہے آکھیا بھتیجے دوبارہ دسی اللہ دی جنت میرے کولوں کنی کو دور ہے آ فرمان لگے چاچا سردار میرے حمزہ میرے چاچا تلوار ہاتھ چے پھڑی کھانا ہے چاچا تلوار دی مٹھ پھڑی کھانا ہے چاچا اے تلوار دی مٹھ نال ایک مکھی نمائے کو بنی ہوندی آ فرمان لگے چاچا اے جنی اس تلوار دی مٹھ نال بنی ہوئی او تانبے سلور دی مکھی لگی ہے چاچا انہی کو جنت رے کولوں دور ہے سردار میرے حمزہ نے چھال ماری اوے گھوڑے نو اڈی ماری میدان اندر اوے سونے کونا میرے حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کروڑوں بار رضی اللہ تعالیٰ عنہ ایویں چند منٹاں واسطے ایویں جنگ پلٹا مار گئی نا اس میدان اندر حضرت دے یار 70 صحابہ دے لاشے ڈگ پئی سونیا او دا پہاڑ او درہ جتھے اج بھی لوگ جا کے زیارتاں کر دیں او اسی جس ٹائم اس پہاڑی تے چڑھے ایک بابا رو کے کہہ رہا سی پترو ایتھے جے چڑھنا ہی چڑھنا جے تے جتیاں لا دیو اے او تھائیں جتھے سرکار دے 70 یاراں دی لاشے 70 یاراں دا خون ڈگے اے او دا پہاڑ اے او دا پہاڑ او درہ جتھے میرے پاک محمد یار سرکار دے صحابہ 70 صحابہ دیاں بوٹیاں بن گئیاں آ سرکار انج کر کے تشریف فرمانے شاماں پہ گئیاں آ فرمان لگے جاؤ پتہ کر کے آؤ اج کنے کو یار شہید ہوئے نہیں ایک صحابی نے پانڈ بن لئی اوے سونے اس پانڈ اندر پٹھے نہیں رو نہیں اس پانڈ اندر کپڑے نہیں اس پانڈ اندر توڑی نہیں انہیں پانڈ بنی صحابہ دیاں بوٹیاں دی کسے صحابی دی بائیں کسے صحابی دی لاتے تے کسے دا سارے سرکار نے نہ بوٹیاں بلے آپ نے نظر کرم چکے آوے گیا آپ دیاں کھانچوں آنسو آ گئے نہ بوٹیاں دے اوپر حضرت دیاں کھانچوں پانی جاؤ پہ آکھیاں مالکا میں زمین تے تیرا یار اپنے یاراں تے راضی ہو گیا اللہ تمہیں آسمان تے راضی ہو جا اس واسطے اللہ دا رضی اللہ عنہم
دوارا زوانو سرکار نو پتہ لگا سونے تیرا چاچا میرے حمزہ وہ بھی شہید کر دیتا گیا گل بڑے دھیان نہ سن والی سرکار اپنے چاچے دے لاشے تے گئے لاشا ویکھن والا نہیں سردارا میرے حمزہ دے ہاتھ کوئی نہیں اکھاں کوئی نہیں کان کوئی نہیں ادھر میرے پاک محمد دی پھوپھی بھی باہر آ گئی میدان تو باہر آ فرمان لگے ہوئے میری پھوپھی دیا پترا جا جا کے اپنی ماں نو کمیں اگے نہ آویں میرے چاچے دے لاشے تے نہ آویں متا میری پھوپھی کولوں ویکھیا نہ جائے اوے سونیا کیونکہ بہناں دے دل نرم ہوندے نے آکھیا جا جا کے میری پھوپھی نو آہ پرے ہٹ جان جا کے پھوپھی نو دسیا تے پھوپھی اگوں رو کے کہن لگی آندی ہوئے میرے ویر آندی ہوئے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم اوے میرے بھتیجے جس لڑی چوں تویں اسے لڑی چوں میں اوے میرے بھتیجے میں صابراں وچوں صبر کر کے وکھاواں گی ایک بار مینوں اپنے ویر دا لاشا تے ویکھ لین دے میں تے الحمدللہ ہی پڑھی جاواں گی سرکار دی پھوپھی آ گئی اپنے ویر دے لاشے سرکار نے اود پہاڑ دے کول اپنے چاچے دی لاش تے کھڑا ہو کے آکھیا اوے چاچا جننے بھی قیامت تک جننے بھی شہید ہون گے آج تمغہ دین لگا آج ایسا تمغہ دین لگا اوے چاچا اللہ دے حکم نال آج تمغہ دین لگا قیامت تک چاہے کوئی شہید مدینے شہر دا ہوئے اوے شہادتی ہوئی بڑی جنہوں میرے پاک محمد مسلح تے بڑی بے دردی نال میرے پاک محمد یارنوں ڈیگیا گیا مدینے چے شہید کیتا گیا شہادت ہوئی بڑی حضرت عثمان اوے قرآن پڑھ دیا شہید کیتا گیا شہادت ہوئی بڑی حضرت حسین کربلا دے میدان چے حضرت حسین شہید کیتا گیا اوے حضرت علی المرتضی اوے جتھے پیر مار دے شرے خدا اوے قلعے دے اوے خیبر دے قلعے اٹھ جان اوے شہادت اونا دی اوے مکے اندر اوے 40 دن اپنا لاشا لڑکان والا اوے خبیوی شہید اوے سونیا حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ ہیں تیوی شہید لیکن سونیا سرکار اپنے چاچے دے لاشے تے کھڑے ہو کے کہن لگے اوے چاچا جا قیامت تک جننے بھی شہیدان گئیں اوے جننے بھی شہیدان گئیں اوے شہید تے سارے اوے سردار جی توڑی شان دے کیا کہنے تُسی شہید ہوئے تے توڑے لاشے تے میرے پاک محمد پہنچ گئے صلی اللہ علیہ وسلم آپ کہن لگے چاچا جا تمغہ دین لگا تُسی سید الشہداء جننے بھی قیامت تک گان گئے سارے دے سردار کون نے بولو تے زین سارے دے سردار کون نے اللہ ایک بندہ گل سنان دے ویکھو ساجے کے جھوٹ میں تو انہوں سنا دینا کہنے لگا جب نبی علیہ السلام دا چاچے شہید ہوئے نا آپ سرکار نے لاشا چکیا اپنے چاچے دا کہ میں جنت البقیع تے لے کے جاواں پہاڑ حرکت کرن لگ پیا او دو پہاڑ بھی حرکت چے آگے او دو پہاڑ بھی چاہتا سی کہ سید الشہداء میرے نال ہی دفن ہوں اللہ اتنا قیمتی عظیم انسان دعا کرو اللہ سارے شہداء دے درجات بلند فرمائے انشاءاللہ قیامت اکرام جنہ مرضی اسلام نو دبایا جائے گا اسلام اللہ دی رحمت نال اینا ہی ابردہ رہ کہو انشاءاللہ بابے زمزام نے موتی نہیں پرو چھڑ بابا جیاں دینے سچا نور بھوکا نال نہیں بو جایا جامنا سچا نور بھوکا نال نہیں بو جایا جامنا پارے نام سلام نہیں مٹایا جامنا
تتے ٹھنڈے سامیں اس ہزاراں ویکھ لے اندے پیر مضبوط نے کفاراں ویکھ لے آپ صاحب میں ہے کہ نہیں تتے ٹھنڈے سامیں اس ہزاراں ویکھ لے اندے پیر مضبوط نے کفاراں ویکھ لے اے پہاڑ جڈا بھار اے پہاڑ جڈا بھار نہیں ہلایا جامنا سچا نور پھوکا نال نہیں بجھایا جامنا سچا نور پھوکا نال نہیں بجھایا جامنا دند ٹوٹے رسول دے معلوم سبنوں دند ٹوٹے رسول دے معلوم سبنوں کتے ہم زیادہ سی سے اساں دیتا ربنوں اوے کربل وچ اوے کربلا وچ حسین دا کہایا جامنا سچا نور پھوکا نال نہیں بجھایا جامنا پارے نامی سلام نہیں مٹایا جامنا اسماعیل ایک مانے دلی وچ جنیاں سرحد جا کے اوندا کی تماشا بنیاں مالا کنڈ وچ اوے مالا کنڈ وچ بوٹیاں کرایا جامنا سچا نور پھوکا نال نہیں بجھایا جامنا پارے نامی سلام نہیں مٹایا جامنا سانو ڈاڈی اوکھی سانو ڈاڈی سوکھی اگ وچ چھال مارنی کہو انشاءاللہ لکھاں حافظ تے کاری اندی بھیڑ چڑھ گئے تے امام کئی جیلاں وچ جا کے مر گئے امام مالک دا کالا منہ کرایا جامنا سچا نور پھوکا نال نہیں بجھایا جامنا تازہ تازہ قربانیاں نو ویکھیان کے علامات یزدانی دیتی جان جا کے غازی علم الدین اور غازی علم الدین پھانسی لٹکایا جامنا سچا نور پھوکا نال نہیں بجھایا جامنا اسی نکل دے ہاں سراؤں تے کفن بن کے جانوار نہیں صحابہ تو دلوں نظر من کے اسی سارے کہو انشاءاللہ اسی نکل دے ہاں سراؤں تے کفن بن کے جانوار نہیں صحابہ تو نظر من کے اوے سونے اوے ڈا آسان نہیں سانو مٹایا جامنا سچا نور پھوکا نال نہیں بجھایا جامنا بسم اللہ الرحمن الرحیم قاری صاحب دے تیا جی بیمار اللہ شفا عطا فرما دے حاجی اصغر صاحب دے امی ابو دے اللہ قبر ٹھنڈی فرما دے سارے دعا فرماؤ رزلٹ آن والا ہے میٹرک دا بھی ایف ایس سی دا بھی اللہ کامیاب کرے ایک رزلٹ اگے بھی آن والا ہے اللہ اندے چے بھی کامیاب کرے بسم اللہ الرحمن الرحیم یا الہنا و الہ کل شیء لا الہ الا انت یا ذا الجلال والاکرام اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراہیم و علی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد و علی آل محمد کما بارکت علی ابراہیم و علی آل ابراہیم انک حمید مجید دعا فرماؤ ساڑھے پائی بلال صاحب بلال تبسم صاحب جنہاں نے پروگرام کرایا ہے جنہاں دی محنت کوشش ہے اللہ دی رحمت پہلے یا محنت بعد تے کدی بھی نہ کیا کرو کہ میری محنت میری کوشش ہے
یہ لفظ قارون نے بولیا سی کہ یہ جنہ بھی میرے کول ہے سارا کچھ میرے علم دی وجہ تو میری ذہانت دی وجہ تو اللہ نے آکھا ظالمہ پاپیا بکواس بند کر لے میری رحمت دی وجہ تو جو کچھ بھی کسی نو ملدا ہے پہلے اللہ دی رحمت کدوں بھی گل کرنی کیاں لکھیا ہوندا یہ سب میری ماں باپ کی دعا ہے یہ بالکل جملہ غلط ہے پہلے اللہ کی رحمت ہے اس کے بعد میری ماں باپ کی دعا ہے اللہ دی رحمت تو بغیر کوئی کام نہیں ہو سکتا ان دی رحمت دا نام پہلے لیا کرو ان دی رحمت دا نام پہلے لیا کرو بلال صاحب دا جلسہ اللہ دی رحمت نال بلال صاحب دی محنت نال اللہ نے کامیاب کیتا اللہ قبول فرما لیں اللہ بلال صاحب دے ابو نو شفا عطا فرما دیں جننے بھی ساتھی اتھے آئے نے اللہ سب دے کاروبار چ برکت فرما دیں جننے بھی ساتھی اس مجمع چ بیٹھے نے اللہ کریم انہوں رزق حلال وافر عطا فرما دیں جڑے علماء کرام نے خطابات فرمائے نے اللہ جی قبول فرما لو جنہیں اللہ سونے بیمار نے شفا عطا فرما دیں میرے سونے اللہ جنہ نے پیپر دیتے نے بڑی فکر لگی کامیابی دی اللہ یہ ہوئی فکر اگلے امتحان دی بھی لا کے اتھے بھی کامیاب فرما دیں میرے سونے اللہ ایک نیکی بھی پلے نہیں ایک نیکی بھی پلے نہیں جو تیرے سامنے لے کے پیش ہو جائیے اللہ سونے موت دا وقت آئے سجدے دی حالت چی اکھاں بند ہو جان اکھاں کھولیے جنت الفردوس چے بیٹھے ہوئیے اللہ ساڈا حساب نہ لیں اسی حساب دین دے قابل نہیں سانو معاف کر دیں اللہ سونے تساں تے انہوں بھی معاف کیتا ہے جن نے 7 سال مردیاں دے کفن چوری کیتے سن تساں انہوں بھی معاف کیتا ہے اللہ سونے جن نے 100 بندہ قتل کیتا ہے بندہ تے ایک قتل کیتا نہیں مان تواڈی زمین تے اگر نجائز کتے نو بھی ماریا جائے نجائز بلی نو بھی ماریا جائے تواڈے محبوب نے آکھیا میں جہنم چ بنی اسرائیل دے ایک اماں سڑدی ویکھی جن نے بلی بن کے ماری سی میرے سونے اللہ ایک بلی نو مارن نال تسی پکڑ لیندے ہو تساں 100 بندہ قتل کرن والا انہوں معاف کیتا ہے اپنی رحمت دے نال اللہ سانو بھی معاف کر دیں میرے سونے اللہ تو سانو بھی معاف کیتا ہے جنہوں کفل آکھیا جاندہ ہے جن دی کوئی نیکی بھی کوئی ماں دلال دسدہ نہیں ہر کوئی گناہ ہی دسدہ ہے ہر کوئی مولوی گناہ ہی دسدہ ہے لیکن سونے ہم مالکا اے جویں مرضی گناہ دسی جان تو سان لکھا بار لکھیا سی دروازے تے لکھ دے جبریل میں معاف کر دیتا ہے زبانہ بند کر لو تو سان کفل بھی معاف کیتا ہے سانو بھی معاف کر دیں میرے سونے اللہ جنہ کول پتر نہیں ہے اس مجمع نیک بیٹے عطا فرما دیں اللہ جنہ کول تیاں نے اللہ نیک بیٹے عطا فرما دیں جنہ اس پروگرام واسطے محنت کیتی دعا کیتی ہے کوشش کیتی ہے نال پیسہ خرچ کیتا ہے ربنا تقبل منا ربنا تقبل منا ربنا تقبل منا اللہ سب دے ساڈے نیک عمل قبول فرما لو اللہ سنو ریاکاری کولوں مکاری کولوں محفوظ فرما دیو وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتہ